محترم جناب مولانا عبد الحنان جامباز حافظہ اللہ، محترم جناب قاری عبد الرحمان صاحب محتمم جامعہ رحمانیہ، انہوں نے خوش آمدید کہنا وا۔ بلا تخیر میں دعوت سخن دینا وا محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، انشاءاللہ انہاں دے خطاب تو فوراً بعد نماز اثر ہوئے گی انشاءاللہ۔ تیرے جلسے دا جملہ بنایا ہے کہ یار تیرے جلسے دے بارے ایک جملہ بنایا ہے، تیرے جلسے دے بعد جملہ بنایا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیس بند کر دے، آواز رکھو۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ آمینہ دے لال جیا کون ہوئے گا، اس باکمال جیا کون ہوئے گا۔ آمینہ دے لال جیا کون ہوئے گا، حجر تے شجر جنوں دیون سلامیاں، حجر تے شجر جنوں دیون سلامیاں، نوری جس سونے دیاں کرن غلامیاں۔ اس بے مثال جیا کون ہوئے گا، اس بے مثال جیا کون ہوئے گا۔ آمینہ دے لال جیا کون ہوئے گا، اس باکمال جیا کون ہوئے گا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اج دی اس عظیم شان کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ نماز اثر دے متصل بعد للکار شہین خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ
اور انہاں تو پہلا انشاءاللہ شاعر توحید و سنت محترم مولانا قاری امجد جوید صدیقی صاحب حافظہ اللہ تانوں تڑپان گے، جگان گے، بیدار کرن گے۔ حضرت حافظ مزمل صاحب فرما رہے سن کہ انہوں نے 2 منٹ نہیں 5 منٹ ٹائم دینا ہے انشاءاللہ۔ عصر دی نماز تو بعد تانوں تڑپان گے۔ اسٹیج دی زینت سیالکوٹ بھر دے معزز محترم علماء کرام بالخصوص مجاہد ختم نبوت سفیر امن حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب اور برادر محترم حافظ مزمل الدین صاحب حافظہ اللہ دی یہ سجائی ہوئی محفل مجلس اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، ربیع الاول دا مہینہ جس دے اندر کثرت دینا نبی پاک علیہ السلام دا ذکر خیر کیتا جاندے، میرے ذمے جو عنوان لگایا گئے نبی پاک علیہ السلام دی عظمت، رحمت کائنات علیہ السلام دا شان، آپ دا مقام، نبی پاک علیہ السلام پوری کائنات دے اندروں ہر لحاظ نل افضل بھی نے، آلہ بھی نے، شان والے بھی نے، مقام والے بھی نے، ہر اعتبار نل اللہ تعالیٰ نے سونے پیغمبر نو عظمتاں تے شاناں نوازے۔ میں بلا تمہید اپنی بات دا آغاز کراں، میرا پیغمبر ادوں بھی آلہ سی جدوں اس کائنات دے اندر تشریف نہیں سی لے کے آئے، کتھے لکھی ہے اللہ دے قرآن نے بیان کیتا، توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ رب محبت کو سبحان اللہ۔ اور جنہ دا سونے دی شان دے اندر قرآن سن کے سینہ ٹھرے، ذرا تڑپ کے کو سبحان اللہ۔ اللہ اللہ عالم ارواح میرے پیغمبر سلام دی آمد تو قبل نہ زمین بنی، نہ آسمان بنیا، نہ زمین و آسمان دا نظام بنیا۔ عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دی ارواح نو کٹھیاں کیتا، میرے پیغمبر سلام دی عظمت دے تذکرے کیتے۔ اللہ فرماتے نے میرے نبیو میرے نال وعدہ کرو تسی دنیا تے چلے جاؤ، اس دوران میرا آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے کر کے آ جان، پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں، اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، بلکہ میرے پیغمبر دے تابع ہو جانا، سونے پیغمبر دے پیچھے چل پینے۔ عالم ارواح دے اندر میرے پیغمبر پوری کائنات والا حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر نبی پاک کو پوری کائنات والا اللہ دا قرآن اعلان کر رہے۔ اللہ فرماتے نے ربنا وَبَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ آيَاتِهِ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ دے پیغمبر حضرت خلیل اللہ میرے پیغمبر دی آمد دیاں دعاواں کر دے بینے، نبی پاک حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر پوری کائنات والا میرے پیغمبر حضرت عیسیٰ دی بشارت دے اندر پوری کائنات والا رحمت کائنات علیہ السلام دی آمد پوری کائنات والا۔ توجہ کرنا کس انداز نہ نبی پاک اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے۔ اللہ فرماتے نے وَالضُّحَىٰ
واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ فرمایا سونیا اساں تانوں یتیم ضرور پیدا کیتا ہے لیکن عظمتاں تے شاناں پوری کائنات تو افضل تے اعلی عطا کیتیاں نے۔ کنیاں عظمتاں دتیاں، ابن خبان دی روایت پیش کراں، حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالی کو بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے انی عند اللہ کی مکتوب خاتم النبیین و ان آدم لمنجدل فی دین ابنی انا دعوت ابراہیم و بشارت عیسیٰ و رؤیا امی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اودوں دا اللہ دیکھا خاتم النبیین جدوں خلے تک اللہ تعالی نے حضرت آدم دی مٹی گوئی گوئی سی، میں حضرت ابراہیم دیاں دعاواں بن کے آیا، میں حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا، میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا۔ 9 ربیع الاول سوار دا دن رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اس وقت اس کائنات دے اندر تشریف لے کے آئے جدوں رات دا اندھیرا جا رہا سی، دن دا اجالا آ رہا سی۔ بی بی آمینہ دی گودی جندر میرے پیغمبر نے اس کائنات دے نظارے تک کے توجہ کرنا میں عرض کرنا چاہ رہا میرے پیغمبر خار اعتبار نال اللہ نبی پاک دی ولادت پوری کائنات تو اللہ، میرے پیغمبر دا بچپن پوری کائنات تو اللہ، نبی پاک دا لڑکپن پوری کائنات تو اللہ، میرے پیغمبر دی جوانی پوری کائنات تو اللہ، محبوب دا چلنا بیٹھنا اٹھنا لیٹنا سونا بیدار ہونا پوری کائنات تو اللہ ایک ایک ادا رب تعالیٰ نے میرے محبوب دی آلہ بنائی۔ جدوں میرے پیغمبر اس دنیا تے تشریف لے کر کے آئے تے جننے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مکھڑا تکیا ہر کوئی تک کر کے ایک کوئی گل کردا ہے آمینہ ایکو جیا لال سی اج تک تکیے ہی کوئی نہیں، ایکو جیا بال اج تک اسی ویکھیے ہی کوئی نہیں۔ آسمان والا رب کہندے او کائنات دے لوگو میرے سونے محمد ورگا تک دے کتوں میں اپنے پیغمبر ورگا بنائی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، پھر کیوں نہ محبت پیار نال کہہ جاواں ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ جنہ دا ایمان ذرا گج کے کہہ دو سبحان اللہ۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کراں میں او دے حسن و جمال دا، ذکر کی کراں میں او دے حسن و جمال دا، جگ وچ سانی نہیں کوئی آمینہ دے لال دا، جگ سارا اودا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ امی عائشہ دا خجرا جنت دا ٹکڑا، اما عائشہ دا خجرا جنت دا ٹکڑا، اس خجرے وچ سونا وزوخا والا مکھڑا، یاراں نال ستا اوتے یار ویکھیا، یاراں نال ستا اوتے یار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ اللہ میرے پیغمبر دی آمد پوری کائنات تو اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا بچپن پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا لڑکپن پوری کائنات تو اللہ نبی پاک دی جوانی پوری کائنات تو اللہ میں جوانی دی ایک مثال دیواں کتنی اعلیٰ میرے پیغمبر دی جوانی رحمت کائنات 25 سال دی عمر دے اندر سفر کر کے شام وال گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا تجارت
تجارتی سامان منڈی جمد لگا دیتا ہے. لوگوں توجہ کرنا, سونے محمد دی عظمت دی گل کرنا چاہ رہے ہیں. میرے پیغمبر نے اپنا مال شام دی منڈی جمد لگا دیتے, گلیاں کھجوراں الگ کر دیتیاں نے, خشک کھجوراں الگ کر دیتیاں نے. جیڑا بھی تاجر میرے پیغمبر دے کول گزر دے, نبی پاک دے جملے کس کے گزر دے, کہندے ویکھاں گے ایڈا امانتدار تے دیانتدار اپنا مال ویچ کر کے چلا جائے گا. میرے پیغمبر نے کسے تاجر دی کسے گل دا کوئی جواب نہیں دیتا. این شاماں پئیاں نا, نبی پاک دی امانت دیانت دی وجہ کر کے سارے تاجراں دا مال اونجی پہ, میرے پیغمبر دا مال سارے ہی وک جاندے. تے او جڑے میرے پیغمبر تے جملے کس دے پیسن, ہن پتہ کی کہندے پے نے, او جڑا محمد نامی نوجوان مکے تو آئے, جڈا شکل دا سونا ہے اوڈا کردار دا سونا ہے. اللہ اکبر. اللہ میرے پیغمبر دی جوانی پوری کائنات تو اللہ کائنات دے لوگو رحمت کائنات نی صلوات و سلام دا اٹھنا بیٹھنا لیٹنا بیدار ہونا سونا پوری کائنات تو اللہ. ادھر میرے ول ویکھنا, میں قرآن دی روشنی دے اندر اپنے پیغمبر دیاں چند عظمت دیاں باتاں بیان کرنا چاہنا. عظمت دے اعتبار نال میرے پیغمبر پوری کائنات تو اللہ قرآن نے دسیا. اللہ فرماتے نے اندہ سدرات المنتہی اندہ جنت المأوی. عظمت میرے محبوب دی معراج والی رات اللہ تعالیٰ نے رحمت کائنات نی صلوات و سلام آسمانہ تے بلایا. اللہ 14 طبق میرے پیغمبر دے قدماں دے نیچے, 7 زمیناں میرے پیغمبر دے قدماں دے نیچے, 7 آسمان میرے محبوب دے قدماں دے نیچے. نبی پاک 14 طبقاں تو پر چلے گئے, اس مقام تے پہنچے جدے بارے قرآن کہندا ہے اندہ سدرات المنتہی اندہ جنت المأوی. اللہ دی قسم نہ کیا کرو, وخابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے, میرا تے ایمان ہے میرا عقیدہ سارا جگان میرے پیغمبر دے قدماں دے نیچے, صرف عرشاں والا رحمان میرے پیغمبر تو پرے. اتنی عظمتاں رب نے میرے پیغمبر نو عطا کیتیاں نے, اتنی شاناں سونے پیغمبر نو رب نے عطا کیتیاں نے. اس واسطے تینوں تڑپانا چاہنا, اپنے سونے دی عظمت بیان کرنا چاہنا. جیڑا سب تو سونے اونوں پیر منے, جنہ جنہ منے ادرا گڈ کے کو سبحان اللہ, سجا گت چک کے کو سبحان اللہ. جیڑا سب تو سونے اونوں پیر منے, جیڑا رب دا سونے اونوں پیر منے, جیڑا جگ تو سونے اونوں پیر منے, جیڑا سب تو سونے. واللیل زلفا سوڑی پیشانی, واللیل زلفا سوڑی پیشانی, ایویں نی دنیا سونے دی دیوانی, ایویں نی دنیا سونے دی دیوانی. تائیوں جیڑا سب تو سونے اونوں پیر منے, اونوں پیر منے. اور تڑپ جانا بڑا محبت بھریا جملہ, میں نے یقین ہے اے جملہ سن کے اسٹیج والے بھی بول کے کہن گے سبحان اللہ. وارفا ان ذکر کے شان آپ تے قدرہ, وارفا ان ذکر کے شان آپ تے قدرہ, وارفا ان ذکر کے شان آپ تے قدرہ. جدہ کلمہ پڑھیا خجرات تے شجرہ, جدہ کلمہ پڑھیا حجرات شجرہ. تائیوں جیڑا سب تو سونے اونوں پیر منے, اونوں پیر منے. جنہ جنہ منے ایک واری ذرا میں نال مل کے پڑھ کے وکھاؤ نا. جیڑا سب تو سونے اونوں پیر منے, جیڑا جگ تو سونے
ਉਹਨੂੰ ਪੀਰ ਮੰਨੀਏ। ਜਦੋਂ ਮੰਨਿਆ ਫਿਰ ਸੰਗ ਕਾਦੀ, ਸੰਗ ਲਾ ਕੇ ਬੋਲੋ ਇਕਰਾਰ ਕਰੋ। ਉਲਮਾ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਜੰਦਰ ਕਹਿਣਾ ਚਾਹਨਾ ਇਹ ਜੁਮਲਾ ਬੋਲਣ ਨਾਲ अल्लाह दी कसम बिल्कुल कोई खर्च नहीं होना, बल्कि मुहम्मद दे अरबी दे गुलामां दे अंदर शुमार होने। जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए। अज ग्रीन टाउन गूंज जाए नबी पाक दे गुलामां दे नाल। जेड़ा सब तो सोगणे ओनू पीर मनिए, जेड़ा जग तो सोने। और बड़ा बड़ा जुमला लगा दे इंशाअल्लाह भुलेखे दूर हो जाणगे। जेड़े लोग कहंदे ने वहाबी बे मुर्शद बे पीरे, मैं अपने मुर्शद दी गल कर लगा, मैं अपने इमाम दी गल कर लगा, मैं अपने रहबर दी गल कर लगा, इमाम मासूम दी गल कर लगा, इमाम आजम दी गल कर लगा। अजमत ते शाना वाह बल्ले बल्ले, अजमत ते शाना वाह बल्ले बल्ले, अजमत ते शाना वाह बल्ले बल्ले। घट रब तो सोना बाकी सारा जग गए थले। घट रब तो सोना बाकी सारा जग गए थले। ताइयों जेड़ा सब तो सोने ओनू पीर मने, ओनू पीर मने। और अगले रबीउल अव्वल तक याद रहने वाला जुमला, जग विच को सोगुणा ऐसा न आया, जग विच को सोगुणा ऐसा न आया, जग विच को सोगुणा ऐसा न आया। दिल थामिए, बड़ा प्यार बड़ी मोहब्बत भरिया जुमला। जग विच को सोगुणा ऐसा न आया, जग विच को सोगुणा ऐसा न आया। ओनू लख सलामा जिस माने जाया, बल्कि मैं कमाओ जग विच को सोखड़ा ऐसा न आया। ओनू लख सलामा जिन्हें गोदी चाया, ओनू लख सलामा जिन्हें दुध पिलाया। ताइयों जेड़ा सब तो सोने ओनू पीर मने, ओनू पीर मने। मेरे पैगंबर अजमत इतबार नाल पूरी कायनात वाला, रहमत कायनात हत्थां दे तबार नाल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने वमा रमईता इज रमईता वलाकिन अल्लाह रमा। मेरे पैगंबर अखां दे तबार नाल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने मा ज़ागल बसरु वमा तगा। मेरे पैगंबर खूंटां दे तबार नाल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने वन नजमी इज़ा खवा मा दल्ला साहिबुकुम वमा गवा वमा यमतिकु अनिल खवा इन हुवा इल्ला वहयु युहा। मेरे पैगंबर पेशानी दे तबार नल पूरी कायनात वाला। कुरान कहंदा कद नरा तकल्लु बाबा जी की काफी समा वाला नुवल्लियन्नका किबलतन तरदाखा। मेरे पैगंबर चेहरे दे तबार नल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने वादाइयन इलल्लाह की बिइज़्निही वासिराजम मुनीरा। मेरे पैगंबर सीने दे तबार नल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने अलम नशरा लका सदरक। मेरे पैगंबर जिक्र दे तबार नल पूरी कायनात वाला। अल्लाह फरमाते ने वरफाना लाका जिक्रक वरफाना लाका जिक्रक वरफाना लाका जिक्रक। एडा को अल्लाह बनाया रब ताला ने मेरे तुम्हारे महबूब नो। अल्लाह दी कसम पूरी दुनिया ते मेरे पैगंबर दे तज़किरे, पूरी कायनात दे अंदर मेरे पैगंबर दी शान दियां थुमा। साल दे 12 महीनियां दे अंदर मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे, महीने दे 3 दिनों दे अंदर मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे। अल्लाह दिन दे 24 घंटियां दे अंदर मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे। घंटे दे हर मिनट दे अंदर मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे। मिनट दे हर सेकंड दे अंदर मेरे पैगंबर दी अजमत दे तज़किरे। बल्कि मैं इंज कहां ओ था
تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں، او تھا نہیں جتے میرے سونے دا نام نہیں۔ اللہ پھر گل آئیے تے کیوں نہ کر جاواں، تاغا دی شان والے فلکاں تے جان والے تاغا دی شان والے فلکاں تے جان والے شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب وی سلام گھلے شان تیری بلے بلے رب وی سلام گھلے دشمناں تے پیراں تھلے چادراں وچھان والے فلکاں تے جان والے توجہ کرنا میرے 7-8 منٹ باقی نے۔ اللہ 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 تذکرے نے عام تیرے عام تیرے عام تیرے تذکرے نے عام تیرے ہوم دے صبح و شام تیرے تذکرے نے عام تیرے ہوم دے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والے فلکاں تے جان والے اور اگلے حدیث دا پیار، اگلے حدیث دی عقیدت، اگلے حدیث دی محبت، کڈا سونا نام تیرا نام تیرا نام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا ہر کوئی غلام تیرا آیتاں سنان والے فلکاں تے جان والے میرے پیغمبر ہر اعتبار نال پوری کائنات والا بن کے آئے، نبوت دے اعتبار نال میرے پیغمبر پوری کائنات والا، رسالت دے اعتبار نال میرے پیغمبر پوری کائنات والا، ایک نبوت دی گل ایک رسالت دی گل تے گل مکاواں۔ اللہ فرماندے نے کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا کائنات دے لوگوں میرے پیغمبر دی عظمت سویرے سونے دی شان، نبی بڑے آئے 1.25 لاکھ کمو پیشم بھی رسل آئے، لیکن میرے پیغمبر دی نبوت نبی پاک دے سر تے اللہ تعالیٰ نے نبوت دا تاج بھی رکھیا تے ختم نبوت دا بھی اللہ دی قسمیں میرے پیغمبر دی ختم نبوت دا تاج میرے پیغمبر دے سر تے کائنات دے رب نے سجایا اور کائنات دے لوگاں نوں دسیا اے کائنات دے لوگوں میرے محبوب دے آن تو بعد ہن قیامت آ سکدی ہے، نواں نبی آ سکدا نہیں آ سکدا، راہداریاں کھول دتیاں جان، اللہ دی قسمیں جو مرضی کر دیتا دے، قادیانیاں واسطے آسانیاں پیدا کیتیاں جان، ختم نبوت دے ڈاکواں نوں آسانیاں دتیاں جان، لیکن جب تک اس دھرتی تے ختم نبوت دے چوکیدار زندہ نے، ختم نبوت دے پہرے دار زندہ نے، انشاءاللہ ختم نبوت دا جھنڈا بلند ہوئے گا، ختم نبوت دا پرچم لہراندا رہے گا، جڑا نبوت دا دعویٰ کرے گا اور اس مدعی جھوٹے نبوت دے دعوے دے معاون تے منن والے غدار کہلان گے، کذاب کہلان گے، مرتد کہلان گے، جہنم دے اندر جان گے، کیونکہ میرے پیغمبر آخری نبی بن کے آئے، میرے پیغمبر آخری رسول بن کے آئے، کتے لکھی آئے رحمت کائنات علیہ السلام فرماندے نے قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں دے پراں تے پیر رکھ کر کے اینے کر کے دمشق دے مسجد دے مینار تے اترن گے، مقامی لوگ سیڑھی لگا کر کے نبی پاک نو اتارن گے، نبی حضرت عیسیٰ علیہ السلام نو اتارن گے، حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے، فجر دی نماز دا وقت ہوئے گا، امام مہدی مصلی تے کھڑے کھون گے، اوے سیال کوٹیا گرین ٹاؤن دے اندر آن والیا میرے پیغمبر دی عظمت تے غور کر کے لے جانا، میرے پیغمبر دی عظمت نو
سمجھ کر کے لے جانا۔ اہل حدیث دے گا سونے محبوب دا مقام کنا ہے۔ میرے پیغمبر فرماتے نے حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے، امام مہدی کھڑے ہون گے، ویکھن گے مصلی چھڑ دین گے، کہن گے حضرت جی آؤ نماز پڑھاؤ، تسی اللہ دے پیغمبر ہو۔ حضرت عیسیٰ کہن گے مہدی آج نماز تو پڑھائیں گا، میں تیرے پیچھے پڑھاں گا، کیونکہ میں امام نہیں بن کے آیا، محمد دا غلام بن کے آیا۔ اللہ اکبر، اللہ عظمت میرے پیغمبر دی، شان میرے پیغمبر دی، مقام میرے پیغمبر دا۔ اللہ اکبر، اللہ آؤ لوگو اس پیغمبر والا سی دعوت دینے آؤ، اس پیغمبر دی محبت دا، اس پیغمبر دی پیار دا، اس پیغمبر دی عقیدت دا، اس پیغمبر دی الفت دا سی پرچار کرنے آؤ اور دعوت دیندے پھرنے آؤ۔ آؤ اس پیغمبر دے قریب آجو، اس پیغمبر دا لڑ پکڑ لو جس پیغمبر ورگا اللہ تعالی نے پوری کائنات دے اندر پیدا کوئی نہیں کیتا، جس سونے ورگا اس کائنات دے اندر آیا کوئی نہیں، جنوں ویکھ کر کے حضرت خلیمہ نے کہا سی حکم تے پورا کر کے گل مکاما، آکھے خلیمہ ہویا کمالے، سبحان اللہ کو گل مکاما۔ جنہ جنہ نو سونے نال پیار ردوں میں ہاتھ چوکے کو سبحان اللہ۔ آکھے گلیمہ ہویا کمالے، آکھے گلیمہ ہویا کمالے، جدہ ملی کوئی نہیں او ملیا لالے۔ آکھے گلیمہ ہویا کمالے، جدہ ملی کوئی نہیں او ملیا لالے، جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں، انہوں لے کے آئیاں۔ خلیمہ جی کی کمال ہویا، بڑی عقیدت رن سماعت فرمانا۔ حضرت خلیمہ دیاں گلاں دا ترجمہ فرما دیاں نے، حسدات گندی سجری سویرے، حسدات گندی، حسدات گندی سجری سویرے، اتے خیر ہوئے جتے رکھ دا پیرے، اوتے خیر ہوئے جتے رکھ دا پیرے، جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں، انہوں لے کے آئیاں۔ آکے گلیمہ، اور انشاءاللہ اے جملہ سنے گا ٹھار جائے گا، امام تادہ ہو جائے گا، تڑپ جائے گا۔ حضرت گلیمہ کے دیا نے اس وچ تے سکیاں وچ، اس وچ تے سکیاں وچ، اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی، اینو سون لگیا کدی کنڈ نہیں کیتی، اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی، اینو سون لگیا کدی کنڈ نہیں کیتی، جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں، انہوں لے کے آئیاں۔ آکے گلیمہ ہویا کمالے، ایک باری تسی بھی پڑھ کے وکھاؤ، بڑا تو انہوں پڑھنا آندے کہ نہیں۔ آکے گلیمہ آئے خواہ میں صدقے جاواں، اللہ دی قسم امام تادہ ہو گیا تواڈی زبان چو سونے دی نات سن کے۔ آکے گلیمہ ہویا کمالے، جدہ ملی کوئی نہیں، اور دل تھامیے بڑا بڑا جملہ لگیے۔ حضرت گلیمہ کے دیا نے پہلے غال کی سنے ہونا غال کی نے، پہلے غال کی سنے ہونا غال کی نے، پہلے غال کی سنے ہونا غال کی نے، میرے لال اگے تواڈے بال کی نے، میرے لال اگے تواڈے لال کی نے، جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں، انہوں لے کے آئیاں۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے، اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى واللیل
والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فقدس بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك अल्लाह उस सोने दी सुन्नत दे मुताबिक अपनियां खुशियां गमियां करन दी तौफीक अता फरमाए। आखिर दावा या अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।